جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، اس ٹائم میں موجود ہاں ضلع وہاڑی شہر دے وچ، اور سب توں پہلے تے میں ضلع وہاڑی دی تنظیم تاجران، مرکزی تنظیم تاجران جنوبی پنجاب دے وہاڑی دے عہدیداران کوں میں انہاں دا شکریہ ادا کرنا کہ انہاں نے بڑے خوبصورت طریقے دے نال ساڈا ویلکم کیتا، ساڈے نال گفتگو کیتی اور وہاڑی دے مسائل دے اُتے اساں انہاں دے نال گال کیتی، اتھوں دے جیہڑے عوام دے مسائل ہن اوہدے تے گال بات کیتی۔ اور ایں ٹائم میرے نال جناب وہاڑی دے چیئرمین جناب غلام عباس صاحب، جیہڑے کہ ضلع وہاڑی دے چیئرمین ہن مرکزی تنظیم تاجران جنوبی پنجاب دے، میرے نال بیٹھے ہن۔ انہاں نال اساں گفتگو کریسوں، انہاں کول جانسوں کہ تنظیم دے حوالے نال وی گال بات کریسوں، باقی عوام دے کجھ جیہڑے مسائل ہن۔ سب توں پہلے اساں انہاں نال جیہڑی ایں ٹائم مہنگائی دا جیہڑا پہاڑ ہے، جیہڑا کہ جیکوں عوام برداشت نہیں کر سکدی، اساں اوہدے تے گال بات کریسوں۔ اور انہاں دا میں شکر گزار ہاں کہ انہاں نے اپنے قیمتی وقت وچوں میرے کوں ٹائم دتا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ سب توں پہلے تے غلام عباس بھائی، میں جناب دا شکر گزار ہاں کہ جناب دی ہمیشہ جھوک ٹی وی دے نال محبتاں رہیاں اور جھوک ٹی وی وی ہمیشہ حق اور سچ دی آواز رہی ہے۔ میں پہلی گال ایہہ کریساں کہ ایں ٹائم مہنگائی جیہڑی ہے، اوہ انتہائی اتنی کو مہنگائی ہے کہ غریب آدمی بیچارہ ہک ٹائم دی سبزی نہیں گھن سکدا۔ تے تساں کیونکہ مطلب ہک عہدیدار ہی وے، ہک عوام دے نمائندے وے، کیونکہ تاجر توں بہتر نمائندگی کوئی بندہ نہیں کر سکدا۔ تے تساں کیا سمجھدے وے کہ مہنگائی جیہڑی ہے، ایہہ کڈن ساڈے سر توں لہسی ہے اور غریب آدمی کڈن آسان تھیسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ہم جھوک ٹی وی کا دل کی گہرائی سے شکریہ ادا کرتے ہیں کہ وہ ہمارے شہر میں آئے اور ہم تنظیم تاجران پاکستان جناب کاشف چوہدری صاحب اور جنوبی پنجاب کے صدر جاوید اختر شیخ صاحب اور جناب خواجہ صدیقی صاحب اور جناب ہماری مرکزی انجمن تاجران وہاڑی کے صدر طاہر شریف گجر، جنرل سیکرٹری حاجی جاوید اقبال صاحب اور خان عبدالغفار خان صاحب، جناب شیخ عبدالرؤف صدر ریل بازار، ہم ان کی پوری تنظیم کا دل کی گہرائیوں سے شکریہ ادا کرتے ہیں کہ انہیں اللہ پاک اور زیادہ عزت دے۔ وہ غریبوں کے لیے، عوام کے لیے، عوام کے مسائل کے لیے دن رات ایک کر رہے ہیں۔ اور جیسا کہ مہنگائی ہے، مہنگائی کا بہت زیادہ حکومت پاکستان نے کر دی۔ ہم حکومت پاکستان سے اپیل کرتے ہیں، خدارا ان غریبوں کے لیے کچھ سوچو۔ آج ان کے لیے آپ سوچو گے، کل آپ کے لیے یہ سوچیں گے۔ اچھا، ایہہ ڈسیسو غلام عباس بھائی، تنظیم تاجران توں پہلے، کیونکہ تساں اوں توں پہلے وی ضلع وہاڑی شہر دے وچ بزنس کریندے آوے، کاروبار کریندے آوے، تساں کیا سمجھدے وے کہ مرکزی تنظیم تاجران دے آون توں پہلے تساں کیہڑے کیہڑے مسائل دا شکار آوے؟ تہاکوں اتھاں وہاڑی دے وچ کیہڑی کیہڑی مشکلات دا سامنا کرنا پوندا ہے؟ جیسے کہ مشکلات یہ ہے کہ دکاندار جون سا نا، تاجر بھائی بہت پسا ہوا ہے۔ بجلی کا بل آ گیا، دکان کا کرایہ آ گیا، ملازموں کی تنخواہیں آ گئیں، گھر کے خرچے کے لیے پیسہ نہیں ہوتا، صرف سفید پوش رہ گئے ہم لوگ۔ ہم حکومت پاکستان سے اپیل کرتے ہیں، خدارا اس عوام کے لیے کچھ سوچیں، اللہ آپ کو اس کا اجر دے گا۔ سر، حکومت اگر پاکستان وچ کہیں کول ڈردی ہے تے اوہ تاجر برادری ہے، اور کیونکہ تاجر جیلے مرضی چاہون تے پورا پہیہ جام کر دیون۔ اور مرکزی تنظیم تاجران تے ویسے ہی، کیونکہ تساں، میں اگے پچھلے انٹرویو دے وچ وی گال کیتی ہے اور ہمیشہ تنظیم تاجران دے عہدیداران نال میری گفتگو تھیندی رہندی ہے۔ میرے کوں ہک چیز دسو کہ تہاڈے کول کیہڑی ایسی گدڑ سنگھی ہے کہ تساں جیہڑی گال ہی حکومت کولوں منواونا چاہو، تہاڈی اوہ اتوار والی ڈیہاڑ وی تہاڈے واسطے دفتر کھل ویندے نے اور تہاڈیاں اتوار والی ڈیہاڑ وی میٹنگاں تھی ویندیاں۔ ذرا عباس بھائی، ایں بارے تے میرے کوں ذرا دسو۔ ہاں جی، انشاءاللہ کہ جیسے کہ ہمارے صدر کاشف چوہدری صاحب ایمانداری کے ساتھ وہ کام کر رہے ہیں۔ ہمارا تاجروں میں بھی دو تفرقے پڑے ہوئے ہیں، کچھ لوگ مال کما رہے ہیں، کچھ مال دے رہے ہیں۔ ہم مال دینے والے ہیں، جیسے کہ وہ سیانوں کی کہاوت ہے، دودھ پینے والے مجنوں اور خون دینے والے۔ ہم انشاءاللہ پاکستان کے لیے خون دیں گے اور پاکستان تاجر برادری کے لیے دن رات اپنا ہر کاروبار بند کر دیں گے۔ اور جیسے ہمارے تاجر بھائی کہیں گے، ہم تاجروں کی نمائندگی کریں گے۔ انشاءاللہ ہم تنظیم تاجران پاکستان کے ساتھ ہیں۔ غلام عباس بھائی، آخری ڈو گالیں کریساں کہ ضلع وہاڑی دے وچ مرکزی تنظیم تاجران توں علاوہ کتنیاں کو تنظیماں ہن جیہڑیاں کم کریندیاں پئیاں؟ کیونکہ ضلع وہاڑی دے وچوں مختلف قسم دیاں خبراں وی ساڈے سامنے آندیاں کہ اتھاں مطلب، کیونکہ اگر ہک بندہ غلط ہوندا نا تے اوہ پورے لوگاں واسطے، ہر بندے واسطے مسئلہ بندا ہے۔ تے تساں ذرا پہلے تے ایہہ دسیسو کہ وہاڑی دے وچ کتنیاں کو تنظیماں جیہڑیاں اس ٹائم کم کریندیاں پئیاں؟ سی او صاحب، جیسا کہ تنظیمیں تو ہر گھر میں تنظیم بنی ہوئی ہے۔ اب گھر کے پانچ فرد لینے میں ان کی بھی تنظیم بن گئی ہے، ان میں بھی اتفاق نہیں ہے۔ تو اس سلسلے میں یہی کہوں گا کہ ہم اپنا گریبان جھانکیں، ہم انشاءاللہ الحمدللہ ٹھیک ہے تو ہمیں دوسرے بھی ٹھیک نظر آئیں گے۔ ضلع وہاڑی دے لوگ ہمیشہ محبتاں ونڈن والے لوگ ہن، اور ضلع وہاڑی دی جیہڑی ایہہ سرزمین ہے، ایہہ جیہڑی مٹی ہے، ایندی ہسٹری we اگر چا کے دیکھو تاں اتھوں ہمیشہ محبت اور پیار ملدا ہے۔ لیکن جدن اساں گال کرنے ہیں کہ ناانصافی یا اساں جگہ ٹیکس والے پاسے آؤں تاں جگہ ٹیکس لاون والے لوگ یا غنڈہ گردی کرن والے لوگ وی اپنے آپ نوں تاجر آہدن، اوہ وی اپنے آپ کوں اک تنظیم دا حصہ آہدن۔ تساں کیا سمجھدے وے کہ ایسے لوگ تہاڈی اک صاف ستھری تنظیم واسطے مطلب باعث شرمندگی نہیں؟ جیسا کہ ہمارا ضلع جلندھر ہے جی، جلندھر والے لوگ صاف گو ہیں۔ ہم جو بولیں گے، سچ بولیں گے۔ ہم تاجر بھائیوں کے حقوق کے لیے نہ کبھی کسی کو ڈاکہ ڈالنے دیں گے، نہ ڈالیں گے۔ لیکن ہک وضاحت میں جیہڑی چیز تہاڈے کول، غلام عباس بھائی، میں حقائق کجھ جاننا چاہندا پیاں کہ جیہڑے لوگ ضلع وہاڑی دے وچ ضلع وہاڑی دے لوگاں دے نال زیادتی کریندے نیں، آیا کیا اوہ کون ہن؟ اوہ وی تاں تہاڈے چوں ہی ہن، تہاڈے اپنے لوگ ہن۔ کیا تساں انہاں لوگاں واسطے کجھ نہ آکھسو؟ سر، میں نے کہہ دیا نا کہ جیسے گھر میں پانچ انگلیاں ایک جیسی نہیں ہوتی، تو اللہ پاک ان کو توفیق دے، وہ نیک کام کریں۔ اور تنظیم تاجران پاک، ہم ان کو دل کی گہرائیوں سے یہ پیشکش کرتے ہیں کہ آپ تنظیم پاکستان میں آئیں اور تنظیم پاکستان میں شامل ہو کے دیکھیں۔ اگر تنظیم پاکستان ایمانداری کے ساتھ نہ ہو، ہم ان کے ساتھ ہیں۔ چیئرمین صاحب، آخری سوال، آخری پیغام پورے پاکستان دی عوام واسطے کہ جیہڑی ایں ٹائم مہنگائی توں نڈھال ہے۔ یقین منو، خدا دی قسم، ہک سفید پوش آدمی اپنے گھر دے اندر ہک ٹائم دی سبزی نہیں پکا سکدا، اتنی کو مہنگائی ہے، کیونکہ روزگار ہے کوئی نہ۔ مطلب ساڈے ملک دے اندر اگر ایں ٹائم جرائم اور کرائم ودھا ہے تے اوندی وجہ مہنگائی ہے۔ تساں مطلب پاکستان دی عوام کوں کیا پیغام دیسو؟ ہم تو سب سے پہلے جی وہاڑی کی عوام، ہمارے پیارے بھائی، دل کی گہرائیوں سے جناب صدر طاہر شریف گجر صاحب کا شکریہ ادا کرتے ہیں کہ وہ وہاڑی کے لیے دن رات ایک کر رہے ہیں اور ان کو بے لوث جدھر مرضی بلا لو، غریب کے حق کے لیے وہ جاتے ہیں۔ تو باقی مسئلہ رہ گیا دوسرے تاجروں کا، ہم ان کے بارے میں یہی دعا کریں گے، اللہ پاک ان کو بھی توفیق دے کہ وہ طاہر شریف گجر کی نقش قدم پہ چلیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ایندے وچ کوئی شک ہے نہیں کہ کجھ ایسے تاجر وی ہن کہ جنہاں دا ٹینیور ختم نہیں تھیندا، سالوں سال توں اوہے صدر ہن، اوہے چیئرمین ہن، لیکن اوہ لوگ کون ہن؟ اوہ لوگ ہک مافیا دا گروہ ہے۔ اوہ مطلب اوہ لوگ ہن کہ جنہاں دی پوری ہک چین ہے، اور اوہ باقاعدہ اگر اساں ایہہ وی آکھوں کہ اعلیٰ افسران دے پالتو لوگ ہن کہ جیہڑے غنڈہ گردی کریندے ہن، جیہڑے لوگاں نال زیادتیاں کریندے ہن، لیکن اللہ رب العزت ایسے لوگاں نوں ہدایت دیوے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اساں کجھ بئے وی لوگاں نال گفتگو کریسوں۔ بہت شکریہ۔